عروہ بن مسعود سقفی آیا ہے، ابتدا دے اندر گلاں کریندا رہیا ہے آکھن لگا مینوں معلوم ہوندا ہے کہ اے جڑے تیرے یار نے خاندانی کوئی نہیں ہیں، اے تاں میاں جدوں تیرے تے تکلیف تے دکھ آونا انہاں تینوں چھوڑ دیونا ہے، گلیاں تو اے محمد رہ جانا ہے، لہذا قریشیاں نال دشمنی مول نہ لے، اس واسطے انہاں یاراں دی وجہ تو قریشیاں نال دشمنی نہ کر، اے تاں تینوں چھوڑن والے مینوں وفادار نہیں پہ لگدے، ادو گلاں وی کریندا رہیا ہے۔ اللہ دے پیغمبر دے اصحاب نو ویدھا بھی رہ گیا ہے کہ یارو اے کے کریندے ہیں، کیویں ادب و احترام کریندے ہیں، ادو اللہ دے پیغمبر دے یاراں دا ادب و احترام بھی ویدھا رہیا ہے۔ جدو واپس مکہ دے اندر گیا ہے، اتھے جا کے اس نے قریشیاں نو دسیا ہے، اتھے تا بیان کھلا کریندا کہ اے بے وفا نہیں، خاندانی کوئی نہیں، جدوں تیرے تے تکلیف دے دکھ آونا ہے انہاں نے تینوں چھڑ دیونا ہے، لہذا ہونے ویلے انہاں نو چھوڑ دے، قریشیاں نال دشمنی مول نہ لائے، اوکھا اسے مگر جدو واپس مکہ دے اندر پہنچیا ہے، اتھے جا کے مکہ والیاں نال گل بات جدو شروع کی دی ہے، آکھن لگا کہ یارو میں بڑے بڑے سرداراں دے درباراں دے اندر گیا، میں بڑے بڑے امیراں دے درباراں دے اندر گیا، میں بڑے بڑے بادشاہاں نو ویکھیا ہے، یار میں کیسر و کسرا دے دربار دے اندر گیا، میں نجاشی دے دربار دے اندر گیا، مینوں اللہ دی قسم ہے میں ایو جائے وفادار نہیں ویکھے جڑے پیغمبر دے یار وفادار ہیں۔ تے آکھن لگا یارو انہاں دی کیفیت حالت ہے کہ اللہ دا پیغمبر جدو وضو کریندا ہے پانی بچدا ہے تا او اصحاب دوڑ پاؤندے نو پانی بچے ہویا لین واسطے معلوم ہوندا ہے آپس دے اندر لڑویں، انہاں دی حالت ہے کہ پیغمبر دے وجود تو کوئی میاں وال پٹی کے تلے گرے تا تلے نہیں ڈھان دیندے، ہتھاں تے اٹھا لیندے، او ایو جے وفاداری نے اللہ دے پیغمبر دی طرف چہرہ اٹھا کے ویدھے نہیں ہیں، ادب دا خیال کریں دے ہویا، اللہ دا پیغمبر تھوک سٹے تا زمین تے نہیں ڈھان دیں دے، ہتھاں تے لے کے چہریاں تے مل کے چہریاں نو منور کر لیں دے، ایو جے وفادار بندے میرا ایمان ہے۔ میں عروہ بن مسعود دا بیانا، عروہ بن مسعود آدھا ہے او مکہ دے قریشیوں میں بڑے بڑے لوگاں دے یار ڈٹھے نے، بڑے بڑے وفادار ڈٹھے نے، مگر جیڑے وفادار تے یار پیغمبر نو ملے نے ایو جے وفادار یار کہیں نو نصیب نہیں ہوئے۔